توجہ، روٹی واسطے بندہ حضور دے نعرے لان والے دے منہ تے چنڈ مار دیوے بندہ۔ حفیظ جالندھری جنہیں پاکستان دا ترانہ لکھیا نا، اوہ کہندا، میں نے حق چھوڑا تھا اندیشۂ غربت سے فقیر۔ حفیظ، میں نے حق چھوڑا تھا اندیشۂ غربت سے حفیظ، آہ سوچتا ہوں تو دل احساس سے ہل جاتا ہے۔ آہ اس امر سے نہ تھی مجھے کچھ آگاہی، رزق تو اس دہر میں کتوں کو بھی مل جاتا ہے۔ بندہ روٹی دی خاطر حضور نال بے وفائی کر جائے، حضور نال بے وفائی کر جائے، پھر روٹی دی خاطر بندہ کہوے، نہیں جی، میری روٹی کنے دینی؟ روٹی اوہنے دینی۔ آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا، خود وہ بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا ہو۔ توں آیا نہ در تے کیوں بد نصیبا؟ کمال والی گل۔ کیوں جی؟ حضرت ربیع بنت معوذ فرماندیاں، میں چھوٹی جیہی بچی سی، میرے ابا جی نے تھوڑی جیہیاں کھجوراں دتیاں، کچیاں کھجوراں، یعنی اجے اوہ پکیاں نہیں سن، تے نال تراں دتیاں بھئی جاؤ حضور نوں پیش کرو۔ کہندیاں جدوں میں حضور نوں پیش کیتا، سنو اوئے، اسی جنہاں دا کم کردے آں، پیسے کون دیتا ہے ہمیں؟ حضرت ربیع بنت معوذ فرماندیاں، میں جدوں رسول اللہ نوں تراں تے نال کھجوراں دتیاں نا، تے نبی علیہ السلام نے اک بک بھر کے مینوں سونے دا دتا، پھر دوسرا بک بھر کے زیورات دا دتا۔ صرف تراں تے کھجوراں پیش کیتیاں۔ توں آیا نہ در تے کیوں بد نصیبا؟ اسی تے یارا ختم نبوت دے پہرے دار ہاں۔ اسی تے ناموس رسالت، سانوں مالک کتنا کچھ دیندے ہونے۔ سارے پاکستان دیاں ایجنسیاں لبیک پچھے لاؤ، بھائی ان کو پیسے کون دیتا ہے؟ میں آکھیا تینوں پتہ ہی نہیں لگ سکنا قیامت تک ہمیں پیسے کون دیتا ہے۔ کیوں جی؟ ہاں۔ اتنا سونا دتا حضور نے صرف اتنیاں کھجوراں تے تراں دین تے۔ تے جنہاں ختم نبوت دے پہرے دتے، 12,000 شیل کھادے، جیلاں جھلیاں، توں سوچ سکدا کہ اوہ کتنا کرم فرماندے ہونے۔ کمینیو، جے نہیں تہاڈے کول تے پھر ساڈے گاٹے کیوں لگدے ہو؟ ادھروں منگو، ذرہ عشق نبی از حق طلب۔ جے نہیں تے پھر پیسے دی خاطر دین نال غداری نہ کرو، اس دربار چوں منگو۔ ہاں، اوہ اتنا دیندن، اتنا دیندن، اتنا دیندن، اتنا دیندن، اتنا دیندن کہ بندہ سوچ بھی نہیں سکدا جناب۔ لیکن بندہ اندروں کمینہ ہووے تو اوہنوں کی پتہ ہے دربار رسالت سے کیا کچھ ملتا ہے۔ اور توں آیا نہ در تے کیوں بد نصیبا؟ جدوں حضور دا بندہ در چھوڑے تاں پھر خود گڈیاں وی چلانیاں پیندیاں جیہڑے باہروں حکمران آون، پھر انہاں دیاں خوشامداں وی، پھر یہود و نصاریٰ دیاں خوشامداں وی۔ پیسے پھر نہیں پورے ہوندے، پھر پٹرول وی مہنگا کرنا پیندا ہے، پھر ٹماٹر وی 400 روپے کلو ویچنا پیندا ہے، پھر وی اتے لعنت ہی برسدی۔ ہاں، اک ہی دربار ہے جتھے عزت ملدی۔ چھوڑ کے پھر کے گلی گلی تباہ اور ٹھوکریں سب کی کھائے کیوں؟ عقل جو دل کو دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟